یہ حضرت کے رفیق سفر ہیں جو بہت دور دراز سے تشریف لائے، محمد آصف، یہ نعت پڑھیں گے، حضرت کے رفیق سفر ہیں۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم۔ سوہنے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، مٹھڑے نبی دا دل وچ قیام، پڑھدا خدا خود درود و سلام، سونے نبی دا دل وچ قیام، پڑھدا خدا درود و سلام، سونے نبی دا دل وچ قیام، خدمت دیندے جبریل آیا، خدمت دیندے جبریل آیا، عرش اولا تے رب نے بلایا، عرش اولا تے رب نے بلایا، رب دا حبیب سب نو وکھایا، خیر البشر دا اچا مقام، سونے نبی دا دل وچ قیام، اور آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے ہیں اقصیٰ دے اندر، آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے ہیں اقصیٰ دے اندر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا دل وچ قیام، اور چاندے ٹوٹے کر کے وکھاوے، سورج نو واپس موڑ لے آوے، چاندے ٹوٹے کر کے وکھاوے، سورج نو واپس موڑ لے آوے، پانی دا برتن چشمہ بناوے، ساقی پلاوے کوثر دا جام، سونے نبی دا دل وچ قیام، پڑھدا خدا خود درود و سلام، سونے نبی دا